ملتان دی پہچان سمجھی جاندی نیلے رنگ دی کاشیگری دی ثقافت، جیہڑی دنیا وچ ملتان نوں منفرد مقام دیندی اے۔ ایہہ فن 9ویں صدی وچ ایران توں شروع ہویا تے 12ویں صدی وچ فارسی کاشیگراں دے ذریعے ملتان اپڑیا۔ پر سوال ایہہ اے کہ اج ایہہ فن تے ایہدے نال جڑے کاریگر کنہاں حالات وچ زندگی گزار رہے نیں؟ جاننے آں حامد چوہدری دی رپورٹ راہیں۔ 9ویں صدی وچ ایران وچ برتناں اتے نیلے تے فیروزی رنگ دی کاشیگری دا آغاز ہویا۔ 12ویں صدی وچ محمد بن قاسم دے دور وچ فارسی کاشیگر ایہہ فن ملتان لے آئے۔ شروع وچ ملتان دیاں تاریخی عمارتاں اتے نیلے رنگ دیاں ٹائلاں لائیاں گئیاں۔ نیلے رنگ دے برتن بنان لئی کوہاڑ دے پتر نوں پیس کے مختلف سانچیاں 'چ ڈھالیا جاندا اے۔ انہاں نوں صاف کر کے پالش کیتا جاندا اے، فیر ڈیزائنر کاشیگری کردے نیں۔ دوسرے پاسے ملتان دی تاریخی عمارتاں اتے نیلے تے فیروزی رنگ دی کاشیگری اج وی واضح نظر آندی اے۔ اوہ دریا توں مٹی آندی اے، ایہنوں فلٹر کردے آں، فلٹر کرن توں بعد جیہڑا نا ایہنوں تھوڑا ہارڈ کردے آں، فیر اس توں بعد جیہڑی شیپ دینی ہوندی اے، اوہی شیپ دے کے اس توں بعد جیہڑا نا ایہدی کٹنگ ہوندی اے، فیر ایہدی فنیشنگ ہوندی اے۔ فنیشنگ ہون توں بعد ایہدے تے سفید پتھر دی تہہ چڑھدی اے، فیر اس توں بعد ڈیزائننگ ہوندی اے۔ ڈیزائننگ ہون توں بعد ایہدے تے شیشے دی تہہ چڑھدی اے۔ استاد صادق دا پورا خاندان نیلے رنگ دی اس ثقافت نال جڑیا ہویا اے۔ انسٹیٹیوٹ ہو، بلکہ ایہنوں سکھایا جائے اگے۔ کم تے ہے، لیکن بندے نیں، چھڈ گئے نیں۔ ساڈے اپنے وی جیہڑے ہن، کافی لوک چھڈ گئے سن ساڈے خاندان دے، سارا خاندان کردا سی۔ نیلے رنگ دے برتناں دی بناوٹ وچ جنی محنت لگدی اے، اوہدے مطابق انہاں دی قیمت وی اونی چنگی اے۔ نیلا تے فیروزی رنگ پوری دنیا وچ ملتان تے جنوبی پنجاب دی ثقافت دا علمبردار اے۔ دیواراں، مقبریاں تے تاریخی عمارتاں توں شروع ہون والی کاشیگری ہن برتناں دی شکل ڈھال چکی اے، لیکن اس ثقافت نوں بچان واسطے حکومت نوں اپنا کردار ادا کرن دی ضرورت اے۔ حامد چوہدری، چوپال، ملتان۔